ਭੁੱਲਣਾ ਤੂੰ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਨੇ ਰਾਤਾਂ ਉਹ ਗਲੇਰੀਆਂ ਭੁੱਲਣਾ ਤੂੰ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਨੇ ਰਾਤਾਂ ਉਹ ਗਲੇਰੀਆਂ ਯਾਦ ਕਰ ਆਪਣੀ ਔਕਾਤ ਨੂੰ ਕਬਰਾਂ ਦੀ ਉਸ ਕਾਲੀ ਰਾਤ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖ ਆਪਣੀ ਔਕਾਤ ਨੂੰ ਕਬਰਾਂ ਦੀ ਉਸ ਕਾਲੀ ਰਾਤ ਨੂੰ ਕਬਰ ਨੂੰ ਉਡੀਕਾਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਡਾਡੀਆਂ ਨੇ ਰਾਤਾਂ ਉਹ ਗਲੇਰੀਆਂ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਡਿਗਰੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਇਹਨਾਂ ਡਿਗਰੀਆਂ ਦੀ ਅਸੀਅਤ ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਸਾਵਾਂ ਦੀਆਂ ਡੋਰਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ ਇੱਧਰ ਸਾਵਾਂ ਦੀਆਂ ਡੋਰਾਂ ਟੁੱਟਣੀਆਂ ਨੇ ਉਧਰ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਡਿਗਰੀਆਂ ਇੱਥੇ ਰਹਿ ਜਾਣੀਆਂ ਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਜਾਏਗੀ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਡਿਗਰੀ ਨਾਲ ਜਾਏਗੀ ਤੇਰੇ ਨਾਲ ਤੇਰੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਜਾਏਗੀ ਤੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਡਿਗਰੀ ਨਾਲ ਜਾਏਗੀ ਯਾਦ ਰੱਖਣਾ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਕੱਲਿਆਂ ਜਾਣੇ ਤਨ ਤਨਹਾ ਜਾਣੇ ਉਸ ਜਗ੍ਹਾ ਨੂੰ ਭੁਲਾਇਆ ਨਾ ਕਰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੀ ਵੀ ਆਖਰਤ ਦਾ ਸੋਚਿਆ ਕਰ ਇਹਨੂੰ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਤੇ ਲਗਾ ਦੇ ਅਗਰ ਦਿਲ ਜ਼ੰਗ ਤੋਂ ਬਚਾਉਣਾ ਚਾਹਨਾ ਏ ਅਗਰ ਦਿਲ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਗੰਦ ਤੋਂ ਬਚਾਉਣਾ ਚਾਹਨਾ ਏ ਫਿਰ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਿਆ ਕਰ ਤੇ ਆਖਰਤ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਕਰ لَقَدْ زَرَرْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا كما قال الله تعالى في مقام آخر يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم کوئی جدی نگری دس پہ جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غمخوار ہوئے جتھے حسد توڑ دل خالی نال پیار دے بدلے پیار ہوئے چھڈ ساجد ایسی دنیا جتھے بندہ بندہ مطلب دار ہوئے اور مڑ مڑ تو نہ اپنے ہتھاں ਕਦੀ ਦਿਲ ਅਕੜਾਈ ਧੋਲਿਆ ਕਰ ਹਰ ਹਰ ਬੰਦੇ ਤੇ ਖਾਸੇ ਨਹੀਂ ਚੰਗੇ ਕਦੀ ਕਲੀਆ ਬੈਠ ਕੇ ਰੋਲਿਆ ਕਰ ਤੇ ਸਲਾਰ ਵੀ ਜਿਗ ਜਗੀਆਂ ਦਾ ਕਦੀ ਇਸ ਬੀਚ ਨੂੰ ਬੋਲਿਆ ਕਰ ਮਤਲਬ ਹੋਏ ਤੇ ਹੋਵੇ ਓਏ
مختصر افسانات و سلام دے بعد ذوکار سامعین و سامعات حضرات، بڑی سعادت دی بات ہے دینی محافل دینی مجالس دے اندر بیٹھنا۔ اودی وجہ ساڈے معاشرے دے اندر اس قدر معاشرتی مہلک بیماریاں آ چکیاں نے کہ دیندار لوگ بھی انہاں بیماریاں دا شکار ہو چکے، کیونکہ جیسے لوگوں کو بندہ بیٹھتا ہے ویسا ہو جاتا ہے۔ جڑیاں دو آیات اس احباب دے سامنے دو مقامات کو میں تلاوت کرن دیاں سعادتاں حاصل کیتیاں، ان دونوں مقامات دے اللہ تعالی نے دو قسم دے دلان دا ذکر کیتا ہے۔ دل ایک ایسی جگہ ہے ایدی وجہ کر کے بندہ نیکی دی طرف جاندہ ہے، اور دل دی وجہ کر کے بندہ برائی دی طرف جاندہ ہے۔ دل ایک ایسی جگہ ہے جدی وجہ کر کے بندہ قرآن پاک دی تلاوت کردہ ہے، اور دل ہی ایک ایسی جگہ ہے ایک ایسی چیز ہے جدی وجہ کر کے بندہ گانا سنتا ہے۔ یہ جڑا بندے نو سین میں لے جاندہ ہے، دل ہی ہے جڑا بندے نو نیکی تے آمادہ کردا ہے، اور دل ہی ہے جڑا بندے نو برائی دی طرف لے جاندہ ہے۔ اسے واسطے صحیح البخاری دی روایت ہے، سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ کو بیان کردے نے کتاب الایمان دی حدیث، نبی پاک علیہ السلام نے حلال حرام دا تذکرہ کردے فرمایا، حدیث بڑی لمبی ہے لیکن میرے موضوع دے متعلق جو حصہ میں بیان کرنا چاہوں گا، آپ فرماتے ہیں الا وان فی الجسد مزغا اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله۔ نبی پاک فرماتے ہیں جسم دا ایک ٹکڑا ہے، اگر وہ ٹھیک ہے تے سب ٹھیک ہے، اگر وہ خراب ہے تے سب خراب ہے۔ وہ کیڑا ٹکڑا ہے؟ فرمایا الا وہی القلب، وہ دل ہے۔ یہ دل دی وجہ کر کے ساڑے معاشرے دے اندر تباہی ہے، بربادی ہے، نوجوان نسل دین تو دور ہے، نماز تو دور ہے، قرآن تو دور ہے، یہ دل ساڑے گندے ہو چکے ہیں۔ اس دل تے برائی دا اتنا کو گند پہ چکے ہیں، گناواں نال اسی اپنے دلاں نو ایڈا لبیڑ لیا ہے، ایڈا گندا کر لیا ہے، نہ سانو قرآن چنگا لگدا ہے، نہ حدیث چنگی لگدی ہے، نہ قرآن و حدیث سنان والے چنگے لگدے ہیں۔ حضرات آئیے، شانے کہیں دینے جنی دیر تک بیماری دی تشخیص نہ ہوئے انی دیر تک او دا علاج ہو سکدا، جنی دیر تک ساڑے معاشرے دے اندر اصل بیماریاں دی جڑ دا پتہ نہیں لگے گا انی دیر تک برائیاں تے اے بیماریاں ختم ہو سکدیاں۔ انہ ساریاں برائیاں دی جڑ دلے کیے دلے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اعلان فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ بے شک تہاڈی سماعت دے بارے، تہاڈی بصارت دے بارے یعنی کناں دے سنن دے بارے، اکھاں دے ویکھن دے بارے، اور تہاڈے دل دے بارے، اور دیگر جڑیاں نعمتاں اللہ نے عطا کیتیاں نے، قیامت والے دن انہاں ساریاں نعمتاں دے بارے سوال ہوئے گا۔ کل اولئک کان عنہ مسئولا۔ ہن اس آیت دے اندر اللہ نے پہلے کناں دی سماعت دا ذکر کیتا، پھر بصارت دا ذکر کیتا، پھر دل دا ذکر کیتا۔ حالاں چاہیدا اے سی کہ پہلے دل دا ذکر ہوندا، دل تے سب کچھ، دل نہیں تے دل دی تڑکن سلامت دے تے بندہ سلامت دے، تڑکن بند تے بندہ وی گیا۔
چاہیدہ ایسی کہ پہلے دل دا ذکر ہوندا نہیں، اللہ تعالیٰ نے پہلے کنا دی شماعت دا ذکر کیتا، پھر اکھان دی بسارت دا ذکر کیتا، کیونکہ کان جو سنتے نے او دا اثر دل تے ہوندا ہے، اکھان جو ویندیاں نے او دا اثر دل تے ہوندا ہے۔ تسی دل تے ہی لے گئے جی، کوئی گوڑے چھڈو، بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھو، سیر لاندے جی ماشاء اللہ تین تین کلو دے کچھ تاکی دی زبان لاؤ، اکھان جو ویندیاں نے او اثر دل تے ہوندا ہے، کان جو سنتے نے او اثر دل تے ہوندا ہے۔ بولو یار کتے ہوندا ہے؟ اور کہیں دے نا یار تو دل تے ہی لے گئے، تو دل تے ہی لے گیا۔ رات بندہ اچھا ویکھدا ہے تے دل تے اثر بھی اچھا ہوندا ہے، بندہ پیڑا ویکھدا ہے تے دل تے اثر بھی پیڑا ہوندا ہے۔ تے اسی ویکھی اسی کی ویکھنے ہاں تے کی سننے ہاں؟ اگر تے ساڈا ویکھنا اچھا ہے تے پھر ساڈے دل بھی اچھے نے، اگر ساڈا سننا اچھا ہے پھر ساڈے دل بھی اچھے نے، تے اگر ساڈا ویکھنا بھی گند تے سننا بھی گند پھر دل تے چنگے نہیں ہو سکدے نا، دل تے صاف ستھرے نہیں ہو سکدے۔ آئیے حیرات، میں انشاءاللہ اے دلاں دے حوالے نال اج دی نشست دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا وا۔ ویسے تے دلاں دیاں بڑیاں ساریاں قسمہ قرآن و حدیث دے اندر بیان ہوئی نے، میں پانچ کو قسمہ تواڈے سامنے رکھنی نے انشاءاللہ۔ دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اونج ساڈے معاشرے دے اندر دلاں دیاں بڑیاں قسمہ نے، بندہ سمندریوں فیصل آباد روڈ تے چڑھ جائے نا، ٹرکاں دے پیچھے بساں دے پیچھے اے دلاں دیاں قسمہ گن لگ دے تے بندہ گن نہیں سکدا۔ کسے نے لکھیا ہوندا ہے دل ٹوٹے ٹوٹے ہو گیا، کسے نے لکھیا ہوندا ہے دل زخمی ہو گیا، کسے نے لکھیا دل پردیسی ہو گیا۔ اللہ دی قسم مومناں دے دل انج دے نہیں ہوندے، اللہ والیاں دے دل انج دے، نبی پاک دے کلمہ پڑھن والیاں دے دل انج دے۔ کئیاں نے دل دے اندر تیر مارے ہے تے وچوں خون کڈے ہے، ٹرک دے پیچھے بس دے پیچھے نشان لائے نے۔ مومناں دے دل ایسے نہیں ہوندے، مومناں دے اللہ والیاں دے اللہ دے پیاریاں دے دل کیسے ہوندے نے؟ سننا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ فرمایا یوم اس دن یعنی قیامت والے دن، یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی، جس دن کوئی رشتہ کم نہیں آئے گا، جس دن کوئی سجن یار کم نہیں آئے گا، جس دن کوئی رشتے دار کم نہیں آئے گا، او دن ثم لتسألن یومئذ عن النعیم، جس دن ہر نعمت دے بارے سوال کیتا جائے گا۔ نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے، ایک دن نبی پاک حضرت ابو الاسم انصاری رضی اللہ تعالی عنہ دے باغ دے اندر، تے نبی پاک دے پروانے نے میرے پیغمبر واسطے تازیاں کھجوراں توڑیاں نے، ٹھنڈا پانی نبی پاک نے صلوات و سلام دے سامنے لے آ کے رکھے، آپ باغ دے اندر سائے دے نیچے بہ کے کھجوراں کھا رہے نے، تے میرے پیغمبر پانی پی رہے نے، تے نالے ابو بکر عمر نو فرماندے نے، لتسألن عن یوم القیامۃ، لتسألن عن یوم القیامۃ، ظل بارد و رطب طیب و ماء بارد۔ نبی پاک فرماندے نے، میرے صحابہ آ جڑیاں تازیاں کھجوراں کھاندے پئے ہو، اے جڑے درختاں دے سائے دے نیچے بیٹھے ہو، اے جڑا ٹھنڈا تے میٹھا پانی پیندے پئے ہو، قیامت والے دن انہاں نعمتاں دے بارے تواڈے کولوں سوال کیتا جائے گا۔ شروع دے اندر ایک گل سمجھانا چاہنا وا، اج اے سی والے کمرے دے اندر بہ کے رب نو بھول گیا اے، اج اے سی والی گاڑی دے اندر بہ کے رب نو بھول گیا اے، اج اللہ دیاں نعمتاں
ਲੁੱਟਾਂ ਖਾ ਕੇ ਰੱਬ ਨੂੰ ਭੁਲਾ ਬੈਠਾ ਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਦਿਨ ਜਦੋਂ ਆਣਾ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਆਣਾ, ਯੌਮ ਲਾ ਯਨਫਉ ਮਾਲੂ ਵਲਾ ਬਨੂਨ ਇਲਾ ਮਨ ਤਲਾਗਾ ਬਿਕਲਬਿਰ ਸਲੀ। ਮੈਂ ਉਸ ਦਿਨ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਕੰਮ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਬਲਕਿ ਨਾ ਮਾਲ ਕੰਮ ਆਏਗਾ ਤੇ ਨਾ ਪੁੱਤਰ ਕੰਮ ਆਣਗੇ। ਯੌਮ ਲਾ ਯਨਫਉ ਮਾਲੂ ਵਲਾ ਬਨੂਨ, ਨਾ ਮਾਲ ਕੰਮ ਆਏਗਾ ਨਾ ਬੇਟੇ ਕੰਮ ਆਣਗੇ। ਕੀ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਕਾਮਯਾਬ ਹੋਏਗਾ? ਫਰਮਾਇਆ ਇਲਾ ਮਨਾ ਤੱਲਾ ਖਾਬੀ ਕਲਬਿਨ ਸਲੀਮ। ਉਹ ਬੰਦਾ ਉਸ ਦਿਨ ਕਾਮਯਾਬ ਹੋਏਗਾ ਜਿਹੜਾ ਕਲਬੇ ਸਲੀਮ ਲੈ ਕੇ ਆਏਗਾ, ਆਪਣੇ ਦਿਲ ਨੂੰ ਸਲਾਮਤ ਲੈ ਕੇ ਆਏਗਾ। ਕੀ ਮਾਨਾ? ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੁਫਰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਬਿਦਤ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਹਸਦ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਨਫ਼ਰਤ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੀਨਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਇਸ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਅਦਾਵਤ ਨਹੀਂ ਹੋਏਗੀ। ਇਹ ਦਿਲ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ, ਇਹ ਦਿਲ ਤੌਹੀਦ ਦਾ ਪਿਆਰ ਰੱਖਣ ਵਾਲਾ, ਇਹ ਦਿਲ ਮੂਮਨਾਂ ਵਾਸਤੇ ਨਰਮੀ ਇਖਤਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ। ਕੈਸਾ ਦਿਲ? ਵੈਸੇ ਤੇ ਸਵਾਲ ਨਾਲ ਬੜੀਆਂ ਸਾਰੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਜਾ ਸਕਦੀਆਂ ਨੇ। ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੀ ਰਵਾਇਤ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹਾਂਗਾ ਬਤੌਰੇ ਮਿਸਾਲ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਕੋ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਮਸਜਿਦ ਨਬੀ ਦਾ ਮਾਹੌਲ ਹੈ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਇੱਕ ਆਉਣ ਵਾਲਾ ਆਇਆ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਫਰਮਾਇਆ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਜਨਤੀ ਬੰਦਾ ਹੈ, ਜਨਤੀ ਅਸਤੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੇਖਿਆ ਇੱਕ ਅਨਸਾਰੀ ਸਿਹਾਬੀ, ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਸਾਦ ਬਿਨ ਮਾਲਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਇਹਨਾਂ ਆਪਣੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਪਕੜੀਆਂ ਨੇ, ਵੁਜ਼ੂ ਵਾਲੇ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰਾਤ ਇਹਨਾਂ ਦੀ ਦਾੜੀ ਦੇ ਅੰਦਰੋਂ ਗਿਰਦੇ ਪਏ ਨੇ। ਇਹਨਾਂ ਆ ਕੇ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕੀਤੀ, ਇਹ ਚਲੇ ਗਏ। ਦੂਸਰਾ ਦਿਨ ਆਇਆ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਵੇਂ ਹੀ ਜੰਨਤ ਦੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਸੁਣਾ ਦਿੱਤੀਆਂ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਆਇਆ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਵੇਂ ਹੀ ਜੰਨਤ ਦੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਸੁਣਾ ਦਿੱਤੀਆਂ। ਵੈਸੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਹਰ ਸਿਹਾਬੀ ਜਨਤੀ ਏ, ਹਰ ਸਿਹਾਬੀ ਏ ਨਬੀ। ਬੋਲੋ ਬੋਲੋ, ਹਿੰਮਤ ਕਰੋ, ਹਰ ਸਿਹਾਬੀ ਏ ਨਬੀ, ਜਨਤੀ ਜਨਤੀ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨਾਲ ਖਾਸ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਉਹਦੀ ਅਹਿਮੀਅਤ ਵੱਧ ਜਾਂਦੀ ਏ, ਉਹਦੀ ਫਜ਼ੀਲਤ ਵੱਧ ਜਾਂਦੀ ਏ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਤਿੰਨ ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਸ ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਜੰਨਤ ਦੀਆਂ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਪਤਾ ਤੇ ਕਰਾਂ ਅਮਲ ਕਿਹੜਾ ਕਰਦੇ। ਚੱਲਦੇ ਚੱਲਦੇ ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਚਲੇ ਗਏ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਖੜਾਇਆ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਮੇਰੀ ਤੇ ਮੇਰੇ ਅੱਬੂ ਦੀ ਕਿਸੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਲੜਾਈ ਹੋ ਗਈ ਹੈ, ਝਗੜਾ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਕੁਝ ਦਿਨ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਇਹਨੇ ਜਨਾਬ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਬੁਲਾ ਲਿਆ। ਤਿੰਨ ਦਿਨ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ, ਹਜ਼ਰਤ ਸਾਦ ਬਿਨ ਮਾਲਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਲਏ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਕੁਝ ਜ਼ਿਆਦਾ ਇਬਾਦਤ ਕਰਦਿਆਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਬਸ ਜਦੋਂ ਕਰਵਟ ਬਦਲਦੇ ਸਣ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਰਾਤ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਕਰਵਟ ਬਦਲ ਲੱਗਿਆ। ਜਿੰਨੀਆਂ ਪੁਨੇਕੀਆਂ ਅਸਾਂ ਕਰਦੇ ਸਾਂ, ਉਨੀਆਂ ਕੇ ਕਰਦੇ ਸਣ। ਲੇਕਿਨ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਜ਼ਮਾਨਤਾਂ ਤੇ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਤਿੰਨਾਂ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਇਜਾਜ਼ਤ ਲਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਮੇਰੀ ਤੇ ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਲੜਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਈ, ਬਸ ਮੈਂ ਤੇਰਾ ਅਮਲ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਸਾਂ, ਕਿਹੜਾ ਅਮਲ ਕਰਨਾ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਗਰੰਟੀਆਂ ਤੇ ਜ਼ਮਾਨਤਾਂ ਦੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਤੇ ਸਿਹਾਬੀ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਯਾਰ ਹੋਰ ਤੇ ਪੱਲੇ ਅਮਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਸ ਦੋ ਅਮਲ ਨੇ। ਇੱਕ ਅਮਲ ਇਹ, ਕਦੀ ਮੈਂ ਕਿਸੇ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾ ਦੇ ਬਾਰੇ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਹਸਦ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, ਤੇ ਦੂਸਰੇ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਬੁਗਤ ਤੇ ਕੀਨਾ ਨਹੀਂ ਰੱਖਿਆ। ਤੇ ਦੂਸਰੀ ਗੱਲ ਇਹ, ਅੱਲਾਹ ਜੋ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਅਤਾ ਕਰ ਦੇ, ਤੇ ਉਹਨਾਂ ਤੇ ਜੋ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੇਮਤਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਦੀ ਕਿਸੇ ਤੇ ਹਸਦ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਕੋਈ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦੀਆਂ ਦੁਨੀਆਂ ਤੇ ਗਰੰਟੀਆਂ ਦੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਸਮੁੰਦਰੀ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ
लिया अपने दिल के बारे वेखना साडे दिल के अंदर अपने भरावां दे बारे भी हसद चाचे दे पुत्रां दे बारे भी हसद तायां दे बेटियां दे बारे भी हसद नाल दे दुकानदार दे बारे भी हसद रिश्तेदार दे बारे भी हसद इमाम इमाम तो हसद करदा पे खतीब खतीब तो हसद करदा पे डॉक्टर डॉक्टर तो हसद करदा पे वकील वकील तो हसद करदा पे जज जज तो हसद करदा पे प्रोफेसर प्रोफेसर तो हसद करदा पे हुक्मरान हुक्मराना तो हसद करदे पे इंज दे दिल साफ नहीं जी ओ कोई कामयाब ने अल्लाह अकबर यौम ला यनफउ मालू वला बनून इल्ला قلبن سلیم اوہی کامیاب ہے جدا دل سلامت دعوت فکر دینا جانا عزت ویکھ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر عزت ویکھ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ ویکھی کم شریکاں دے سکھ مل دے نال نصیباں دے سکھ مل دے نال نصیباں دے سکھ مل دے نال نصیباں دے ہر کوٹھی ویکھ کے کلی ٹاوی نا ایویں اپنا آپ گوامی نا کوٹھی ویکھ کے کلی ٹاوی نا اے شہراں دا تے پتہ نہیں پنڈاں دے اندر چلے جو کہندا جی میرے بھرا نے جے دو فٹ کرسی رکھی ہے نا اے جڑی بنیاد تے میں چار فٹ رکھنی ہے انج دے کم نہ کریا کر کوٹھی ویکھ کے کلی ٹاوی نا ایویں اپنا آپ گوامی نا اینا کھیٹاں وچ دل لاوی نا نہ کھاوی مال غریباں دے سکھ مل دے نال نصیباں دے پہلی قسم قلب سلیم اللہ میرے تیرے دل نو قلب سلیم بڑا دے دوسرا دل ایدا ذکر وی اللہ نے قرآن پاک دے اندر فرمایا فرمایا من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب فرمایا جڑا بالغیب رحمان کول ڈر گیا کی مانا اللہ ویندا پیا اے اللہ کو اکبلا اینے رب نو نہیں ویکھیا لیکن دا یقین اے میرا رب ہر جگہ تے ویندا پے شراب پین لگ دے تینوں ڈر لگ دے اللہ ویندا پیا اے زنا کر لگ دے اینوں ڈر لگ دے اللہ ویندا پے رشوت تے پیسے لین لگ دے تینوں ڈر لگ دے اللہ ویندا پیا اے سود دے پیسے پکڑن لگ دے تینوں ڈر لگ دے اللہ ویندا پے کم تولن لگ دے تینوں ڈر لگ دے اللہ ویندا پے مرچاں دے اندر بورا لان لگ دے تینوں ڈر لگ دے اللہ ویندا پے آئے دودھ دے اندر کیمیکل پانی دا دودھ بڑھا کے نہیں ویچدا اینوں ڈر لگ دے اللہ ویندا پے ایک نمبر دوائی دے پیسے لے کے اٹھ نمبر دوائی نہیں ویچدا کیونکہ دا ایمان اے رب ویندا پے ہر گناہ تو بچ جاندا ہے دا صاحب دے لفظاں دے اندر انج سمجھو رات دی تنہائی کلا کمرے دے اندر ٹھنڈی لگی ہے ہنیرا ہے ہاتھ دے اندر ٹچ موبائل بڑیاں بڑیاں بے ہودا اپلیکیشن موجود نے او دے اندر بڑی بڑی بے ہودگی تے گند موجود ہے اپنی تنہائی دے اندر کوئی گندگی نہیں ویندا رب کول ڈر کے اپنا دامن پاک رکھ دے اللہ فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب
بھی بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے، لیکن ایک چھوٹا جہا واقعہ سنانا چاہواں گا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی دے غلام حضرت نافعہ رحمۃ اللہ تعالی بیان کر دے، ایک دن حضرت عبداللہ بن عمر نکلے نے شہر دے اندر جا کے دسترخوان بچھا دیتا ہے تے ویکھیا ایک بکریاں دا چروایا اے بکریاں چراندا پھر دے۔ حضرت عبداللہ بن عمر کہن لگے اے آ یار ساڈے نال بہ کے کھانا کھا لے، اے کہن لگے میں کھانا نہیں کھانا، فرمان لگے یار کھا لے کھانا سی تینوں دعوت دیندے پیو، کہندا جی میں روزہ رکھیے ہائے میں قربان جاواں اس دور دے لوگاں تو، بکریاں تے چروائے نالے بکریاں چراندے پھر دے نے تے نالے نفلی روزے رکھی پھر دے نے۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت عبداللہ کہن لگے یار ایڈی گرمی دی شدت دے اندر نفلی روزے رکھے پھر نے، تے کہندا جی حضرت جی دنیا دی گرمی دے اندر روزہ رکھ کے میں آخرت دی اگ نو ٹھنڈیا کرنا چاہنا وا۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت عبداللہ بن عمر دے دل تے گل لگی اے، کہن لگے تے امتحان تے لئیے چیک تے کریے امام دا کڈا کو پکائے، فرمان لگے جڑیاں بکریاں چراندا پھر نے انہاں بکریاں نوں اک بکری سانو دے دے، او دے اسی تینوں پیسے دواں گے تے او دے اندروں تینوں گوشت وی دواں گے، انج کرنے اک بکری دے دے۔ اے کہن لگیا اے بکریاں دا مالک میں نہیں، انہاں بکریاں دا مالک تے مدینے دا فلاں سردار اے۔ تے نبی پاک دے صحابی حضرت عبداللہ فرماندے نے اوئے بکریاں دے چروایا تیرا مالک کیڑا ویندا پے، اللہ دی قسم اے بکریاں دا چروایا رو پیا تے رو کر کے کہندا فقال رائی عین اللہ، عبداللہ جی میرا مالک نہیں ویندا پیا تے کائنات دا مالک تے ویندا پیا اے، اگر اد تے دل ساڈے وی بن جان تے تنہائی دے گناہ مک جان، تنہائی دیاں غلطیاں مک جان، اے ٹک ٹاک بند ہو جائے، اے مسلمان دی بیٹی اپنے جسم دی نمائش کرنی چھڑ دے وے، مسلمان دا بیٹا اپنی جوانی یوٹیوب تے تے سوشل میڈیا تے برباد نہ کرے۔ وڈا کیا ہے اپنے دل وال غور کیجئے، دوسرا دل جنوں قلب منیب کیا جاندے، منیب دا من بار بار اللہ وال رجوع کرن والا، کوئی بھی غلطی کر لگ دے تینوں رب یاد آ جاندے، قیامت والے دن آئے گا اے دل لے کے آئے گا تے کامیاب ہو جائے گا۔ آئیے تیسرے دل دا ذکر کراں، اے دا وی ذکر اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا، فرمایا الم یا للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، کیا ایمان والے آواز سے وقت نہیں آیا کہ انہاں دے دل اللہ دا ذکر سن کے ڈر جان، انہاں دا دل اللہ دا ذکر سن کے کب جان۔ اللہ کو اکبر اللہ۔ غور کر اپنی زندگی وال، کنی دیر ہوگی جمعہ جمعے پڑھ دیا، کنی دیر ہوگی فجر مغرب دی شادی نماز دے اندر قرآن پاک دیاں تلاوتاں سن دیا، کنی دیر ہوگی قرآن سن دیا، کدی قرآن سن کے تیرا دل ڈرے کہ نہیں، کدی قرآن سن کے تیری اکھاں ڈلیاں نے کہ نہیں، کدی قرآن سن کے تیرا دل کمبے ہے کہ نہیں۔ اللہ کو اکبر اللہ۔ ادھر ویکھنا میں کلا والے دا ذکر کرنا چاہنا وا، جدو قرآن دل تے اثر کر دے تے بندے دی دل دی دنیا جو بدل جاندی ہے۔ ایک قاضی فضیل بن عیاض رحمہ اللہ تعالی اپنے وقت دا بڑا وڈا ڈکیٹ، لوگ دے علاقے دے رات نو گزریا نہیں سی کر دے، ایتھوں گزراں گے تے لٹے جاواں گے، مال کھوا بیٹھا گے۔ ایک دن ڈکیٹی دے سلسلے دے اندر، چوری دے سلسلے دے اندر ایک گھر دی دیوار پلانگی ہے تے ایک اللہ والا اپنے گھر دے اندر اللہ دا قرآن پڑھدا پیا ہے۔ ہائے کیا دور سی جدوں رات دے پچھلے پیر دے اندر بیبیاں پیڑاں تے بزرگ اٹھ کے اللہ دا قرآن پڑھیا کردے سن، اے قرآن پڑھدا پیا تے پتا کی پڑھ دے، الم یا علی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ قاضی فضیل دے اٹھ دے ہوئے قدم
رک گئے نے اوتے ہی کھڑا ہو گئے ایک قرآن دے قاری نے دوسری مرتبہ قرآن پاک دی آیت پڑھیے اللہ جناب حضرت قاضی فضیل دے دل تے اثر ہوئے تیسری مرتبہ اے کوئی آیت پڑھی تے قاضی فضیل چیخ اٹھے نے کہندے نے ربی قدال ربی قدال ہاں میرے اللہ تیرے کولو معافی منگن دا ٹائم آ گیا اللہ تیرے کولو توبہ کرن دا ٹائم آ گیا او جوانا توں کدوں شراباں تو توبہ کرے گا او جوانا توں کدوں بدکاریاں تو توبہ کرے گا او مسلماناں توں کدوں سوتی کاروبار تو توبہ کرے گا توں کدوں مجرے ویکھنے چھڈے گا قاضی فضیل اوتھے ہی جناب کھڑے ہو گئے نے اے اللہ کولو معافیاں منگن لگے میں پورا واقعہ بیان کرا بات لمبی ہو جانی معافی منگی تے رب دے دے قریب ہو گئے نے دل بدلیا دل دی دنیا بدلی رستے دے تائین بدل گئے منزل دا تائین بدلیا میں جے کہندا ہوں نا دل بدلے اللہ دی قسمے دن وی بدل جاندے نے دل بدلے راتاں وی بدل جاندیاں نے دل بدلے چال وی بدل جاندی ہے دل بدلے گفتار وی بدل جاندی ہے دل بدلے بیٹھن دا طریقہ بدل جاندا ہے دل بدلے اٹھن دا طریقہ بدل جاندا ہے دل بدلے سون دا طریقہ بدل جاندا ہے دل بدلے کاروبار دا انداز بدل جاندا ہے دل بدلے بندہ اپنے گھر دے اندر اپنے بچیاں تے اپنے رویے ٹھیک کر لیندا دل بدلے بندے دیاں تنہائیاں ٹھیک ہو جاندیاں نے دل بدلے بندے نوں جین دا چاچا آ جاندا ہے جین دا سلیقہ آ جاندا ہے کیونکہ دل ہی ایسی جگہ ہے اے بدلے تے بندے دی زندگی بدل دیے یاد رکھیاں دے دل کیسی وڈی چیز ہے بدن دے اندر چھوٹا لیکن سارے جسم دا بادشاہ ہے اللہ تعالی نے اپنے نبی دے یاراں دے امتحان لے آئے اللہ نے قران پاک دے اندر بیان کیتا نہ نبی دے یاراں دے ہتھاں دے امتحان لیا نہ پیراں دے امتحان لیا نہ کناں دے امتحان لیا نہ اکھاں دا امتحان لیا نہ زبان دے امتحان لیا اللہ نے میرے پیغمبر دے یاراں دے امتحان لیا تے فرمایا اولا الذین امتحن اللہ قلوبہم للتقوی امتحان لیا تے دلاں دا لے آئے اللہ جی پھر سیاپا تے دل کیویں دے ویکھے فرمایا والا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم ہائے میں قربان جاواں نبی پاک دے یاراں دے دلاں تو اج جڑا اٹھ دے نبی پاک دے یاراں دے بارے بکواس کرن لگ جاندا ہے بھوکھن لگ جاندا ہے اللہ نے نبی دے یاراں دے دلاں دے امتحان لے کے فرمایا اسی انہاں دے دلاں دے اندر تقوا ویکھیا تے اے کوئی وجہ ہے اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دتا ہے ایمان نو انہاں دے دلاں دے اندر انہاں دے دلاں نو ایمان دا محل بنا دتا ہے وزین فی قلوبکم میرا موضوع صحابہ دا دفاع ہوندا میں چند گزارشات کرنا چاہندا میرے موضوع دے متعلق جملے آئے نے میں عرض کیتا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دا قول ہے فرماندے نے اللہ تعالی نے ساری دنیا دے دلاں نو ویکھیا ساری دنیا دے لوکاں دے دلاں نو ویکھیا کائنات دے رب نو ساری کائنات دے لوکاں دے دلاں دنوں سب تو بہتر دل نظر آئے تے محمد دا نظر آیا ہے صلی اللہ علیہ وسلم پھر نبی پاک دے صحابہ دے دل سارے لوکاں تو بہتر نے اے کوئی وجہ ہے اللہ فرماندے نے انہو تنزیل رب العالمین نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین دل کیسی جگہ ہے اللہ نے قرآن پاک نو نازل کیتا تے نبی پاک دے او بولو کتھے دل تے
قاضی فضیل بن عیاد رحمہ اللہ خود تعالی انہاں دے دل تے اثر ہویا ہائے کا شاڑے دلان تے بھی قرآن اثر کرن لگ دے اللہ ہن دنیا بدلی زندگی بدلی منزل دا تائیں بدلیا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا علم یا للذین آمنوا ان تخشا قلوبهم لذکر اللہ تا ایمان والے واسطے او وقت نہیں آیا کہ نہ دے دل اللہ دا ذکر سن کے ڈر جان قاضی فضیل بن یاد نے باقی ساری زندگی بیت اللہ دے گرد طواف کر دیاں اللہ دی عبادت کر دیاں گزار دیتی ہے کہ اللہ نے اتنا اپنا قریبی کر لیے اللہ نے اپنا ایڈا پیا او جدو دل بدلے اللہ ایک وقت سی ڈاکو سن ہن اللہ دے ایڈے پیارے بن گئے امام شافی رحمت اللہ جی تعالی حضرت امام عبداللہ بن مبارک رحمہ اللہ کو تعالی حضرت سفیان بن عیینہ رحمہ اللہ کو تعالی جیسے عظیم لوگاں نے حضرت قاضی فضیل کو فیض حاصل کیتا تے حضرت قاضی فضیل ایسے بدلے نے ایک دن بیٹھے رب نال گلاں کر لگ گئے نے اللہ کو اکبر اللہ والے جدوں بے قرار ہوندے نے تے گلاں رب نال کردے نے یا قرآن پڑھتے نے یا نماز پڑھتے نے اللہ نے اپنے پیارے آن دا ذکر کردیا فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ میں انشاءاللہ ایسا بھی وہ پڑھیاں نے جدے اندر دل دا ذکر ہوئے حدیثاں بھی وہی سنانیاں نے جدے اندر دل دا ذکر ہوئے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب ایمان والے دے دلاں نوں اطمینان مل دے تے اللہ دا ذکر سن کے اللہ دا ذکر کر کے خبردار اللہ دے ذکر تو علاوہ دلاں نوں اطمینان نہیں مل سکدا اے سمندری والے آ جے قرآن سن کے کلیجے ٹھنڈ پیندی اے تے تینوں مبارک ہوئے قرآن سن کے تیرا کلیجا ٹھنڈا ہوندا اے تے تینوں مبارک ہوئے تے اگر قرآن سن کے گھٹن محسوس ہوندی اے تے بڑا بد نصیب بندا اے اگر قرآن سن کے تینوں تھکاوٹ محسوس ہوندی اے پھر بد نصیب بندے اللہ والیاں دے دل تے قرآن سن کے اللہ دا ذکر سن کے اطمینان حاصل کر دے نے قاضی فضیل ایک دن بیٹھیاں رب نال گلاں کرن لگ گئے تے کہندے نے اللہ جی دو کم میرے تسی کر دیو دو وعدے میں تواڈے نال کرنا وا اللہ والے کچھ انج دے نے نبی پاک نے فرمایا ایک قسم چک کے وی اللہ دے سامنے گل کر دین تے اللہ اپنے بندیاں دیاں قسماں وی پوریاں کر چھڈدا اے ایک گل یاد رکھیا جے جڑے اللہ والے ہوندے نے شوب دا باز ہوندے او مداری ہوندے او ڈرامے باز ہوندے او اکھاں وچوں چین کٹ دے او گلیاں وچوں بٹے بلیڈ کٹ دے اللہ والیاں دے انج دے کم نہیں اللہ والے تے لوکاں نوں قرآن پڑھ کے دین دے قریب لیاندے نے قرآن دے قریب لیا ڈرامے نہیں وکھاندے حضرات توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے قلب اطہر تے اللہ نے قرآن پاک نازل کر کے گلاں ساریاں سمجھا دیتیاں نہ سمجھیے تے ساڈی مرضی قاضی فضیل بدلن تے بیٹھے نا اللہ جی نو کہن گے اللہ جی دو کم تسی کر دیو دو دعاواں تسی میریاں پوریاں کر دیو تے دو وعدے میں تواڈے نال کرنا انہاں دنوں ایک بات میرے موضوع نال تعلق رکھن والی کہن گے اللہ جی انج کرو نا میرے بیٹے نو میرے نالوں زیادہ نیک بنا دیو تے تواڈا جڑا وی فیصلہ آئے گا میں مسکرا کے سینے نال لگاواں گا اللہ ایک وقت سی ایک قاضی فضیل بن عیاد دنیا دی دولت کٹھی کرن واسطے ڈکیٹیاں کریا کردا سی چوریاں کریا کردا سی اج دل دی دنیا بدلی ہے تے اپنے پتر واسطے کوٹھی نہیں منگی اپنے بیٹے واسطے بنگلہ نہیں منگیا اپنے بیٹے واسطے دنیا دیاں جائیداداں دا اللہ کولوں سوال
سوال نہیں کیتا کی منگے اللہ میرا پتر میرے نالو اگے لنگ جائے میرا بیٹا میرے نالو زیادہ ترقی کر جائے اللہ ہن کہہ لو حضرت فضیل کہندے ہون گے اللہ میرا دل کر دے میرا بیٹا میرے نالو زیادہ تہجد پڑھن والا بن جائے میرا بیٹا میرے نالو زیادہ قرآن پڑھن والا بن جائے اللہ میرا بیٹا میرے نالو زیادہ حیا دار بن جائے ویسے بھی فطرت دی بات ہے ماں باپ چاہندے نے ساڈے بچے ساڈے نال اگے لنگ جان جا نہر بازار دے اندر یا کسے بازار دے اندر بھی چلا جا اگر کوئی بندہ جتیاں پالش کردا پیا ہے تے اودے پیچھے اللہ دی قسم بچیاں دی محبت تینوں نظر آئے گی اگر بینک دے اگے کوئی چوکیدار بن کے کھڑے آندے جاندے بندے دیاں گلاں سن لے تے پیچھے بچیاں دا پیار نظر آئے گا ہر گرمی دی شدت دے اندر سر تے تھداریاں چائی پھر دے تے پیچھے اولاد دیاں محبتاں نظر آن گیاں سردی دی شدت دے اندر تھنداں دے اندر گڈیاں چلاندا پھر دے تے پیچھے اولاد دا پیار نظر آئے گا تے میں تے اکثر کہندا ہوں نا اے بچہ 4-5 سال دا 2 سال دا 3 سال دا تے باپ اپنے کندھیاں تے اٹھا لیندے پتر دا سر باپ دے سر نال اونچا ہو جاندے پتر دیاں نگاہاں باپ دیاں نگاہاں نال اونچیاں ہو جاندیاں نے وجہ کیا ہے باپ چاہندے پترا جتھے میں نہیں پہنچ سکیا اوتھے توں پہنچ جائے بیٹا جو میں نہیں دیکھ سکیا او توں دیکھ لوے گل ماں باپ دی محبت دی تے دو جملے سنانا چاہنا اوئے تینوں رب دیاں جننیاں عطاواں نے او تینوں رب دیاں جننیاں عطاواں نے پیچھے تیرے پیو دیاں دی کرسی تے بیٹھ کے بڑھا بابو چنگا نہیں لگدا اج وکالت دی کرسی تے بیٹھ کے ابو چنگے نہیں لگدے اج جج دی کرسی تے بیٹھ کے باپ تو نفرت کرنے او تینوں رب دی جننیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے تر تر تے تو رل جانا سی تیرے جرم اگے تاری تر تے تو رل جانا سی تیرے جرم اگے آنا سی او تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے پیچھے تیرے پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جننیاں عطاواں نے پیچھے تیری دعاواں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ الحدیث میاں اج بن گیا یار خطیب میاں جج صدر تے وڈا طبیب میاں اے شاگرداں جو کیتیاں چھاواں نے پیچھے تیرے پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جننیاں عطاواں نے تیرے پیچھے پیو دیاں دعاواں نے اللہ کو اکبر اللہ گل یہ میں مجبور ہوں اللہ میں ایتھے بیٹھا ہاں پیچھے میرے ماں باپ دا کردار لوکی بن گئے نے تیرے ہار پھلاں دے پین بڑے او لوکی بن گئے تیرے پھیل بڑے گل ہار پھلاں دے پین بڑے لوکی تک دے جو تیریاں راواں نے پیچھے تیری ماں دیاں دعاواں نے او تینوں رب دیاں جننیاں عطاواں نے پیچھے تیری ماں دیاں دعاواں تینوں ملیاں کاراں گڈیاں نے تینوں ملیاں کوٹیاں گڈیاں نے نالے ملیاں شاناں
ਪਾਈਆਂ ਨੇ ਓ ਤੇਰੀਆਂ ਹੋਈਆਂ ਬੁਲੰਦ ਹਵਾਵਾਂ ਨੇ ਪਿੱਛੇ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨੇ ਰੱਬੇ ਖਮ ਖੁਮਾ ਕਮਾ ਰੱਬਾ ਯਾ ਨਾ ਜ਼ਗੀਰਾ ਦੁਆ ਕਰੋ ਮੇਰੇ ਸਮੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਂ ਬਾਪ ਫੌਤ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗ ਬਣਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਅੱਲਾ ਤਾਦੇਰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਾਏ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਪੇ ਬਿਮਾਰ ਨੇ ਅੱਲਾ ਸ਼ਿਫਾਏ ਕਾਮਲਾ ਦਿਲਾਤਾ ਫਰਮਾਏ ਰਾਤ ਵਜੋ ਕਰਨਾ ਕਾਦੀ ਫਜ਼ੈਲ ਬਿਨ ਯਾਦ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੰਗਿਆ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਨੇਕ ਬਣਾ ਦੇ ਇੱਕ ਬਾਪ ਦੇ ਉਤੋਂ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਦੁਆ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਇੱਕ ਬਾਪ ਤੇ ਦੂਸਰਾ ਨਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਵਲੀਆਂ ਦੀ ਮੋੜਦਾ ਤੇ ਨਾ ਬਾਪ ਦੀ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਿੰਨ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਅੱਲਾ ਰੱਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਨਾਂ ਅੰਦਰੋਂ ਬਾਪ ਹੈ ਜਦੋਂ ਆਪਣੀ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੋ ਜਵਾਨਾ ਆਪਣੇ ਅੱਬੂ ਦੇ ਕੰਧੇ ਦਬਾਇਆ ਕਰ ਆਪਣੇ ਅੱਬੂ ਦੀਆਂ ਪਿੰਨੀਆਂ ਦਬਾਇਆ ਕਰ ਪੈਰ ਦਬਾਇਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਇਹ ਨਾ ਕਿਆ ਕਰ ਅੱਬੂ ਜੀ ਦੁਆ ਕਰੋ ਇੰਨਾ ਕੁ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਕਲੇਜਾ ਠੰਡਾ ਕਰ ਦੇ ਉਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੇ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਤੇਰੇ ਸਾਰੇ ਮਸਲੇ ਹੱਲ ਹੋ ਜਾਣ ਸੱਜੇ ਖੱਬੇ ਧੱਕੇ ਲੈਂਦਾ ਫਿਰਨਾ ਕਦੀ ਦਰਬਾਰਾਂ ਤੇ ਕਦੀ ਮਜ਼ਾਰਾਂ ਤੇ ਕਦੀ ਟਾਲੀਆਂ ਥੱਲੇ ਕਦੀ ਬੇਰੀਆਂ ਥੱਲੇ ਔਰ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਬੜੇ ਵੱਡੇ ਪੀਰ ਮੌਜੂਦ ਨੇ ਆਪਣੀ ਅੰਮੀ ਕੋਲ ਦੁਆ ਲਿਆ ਕਰ ਆਪਣੇ ਅੱਬੂ ਕੋਲ ਦੁਆ ਲਿਆ ਕਰ ਕਾਦੀ ਫਜ਼ੈਲ ਬਿਨ ਯਾਦ ਰਹਿਮਹੁਲਾ ਖੁਤਾਲਾ ਦੁਆ ਕੀਤੀ ਏ ਸੌ ਜਾਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤਹੱਜਦ ਦੇ ਵਕਤ ਕਾਦੀ ਫਜ਼ੈਲ ਬਿਨ ਯਾਦ ਬੇਦਾਰ ਹੋਏ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬੇਦਾਰ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹਨਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਤਹੱਜਦ ਪੜਦਾ ਪਿਆ ਏ ਪਤਾ ਕੀ ਚੱਲਿਆ ਦਿਲ ਬਦਲਿਆ ਤੇ ਰਸਤੇ ਦੇ ਤਾਈਨ ਵੀ ਮੰਜ਼ਲ ਦੇ ਤਾਈਨ ਵੀ ਬਦਲ ਗਿਆ ਸੋਚਾਂ ਵੀ ਬਦਲ ਗਈਆਂ ਫਿਕਰਾਂ ਵੀ ਬਦਲ ਗਈਆਂ ਆਖਰੀ ਬਾਤ ਕਰਾਂ ਬਾਤ ਇਖਤਤਾਮ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂ ਗੱਲਾਂ ਬੜੀਆਂ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਲੇਕਿਨ ਮੁਖਤਸਰ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਰਹਿਮਤ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੇ ਸੀਨਾ ਪਾਕ ਤੇ ਪੁਰਾਣੇ ਪਾਕ ਨਾਦਲ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦਾ ਇਹ ਮੈਂ ਜਿਹੜੇ ਤਿੰਨ ਚਾਰ ਦਿਲ ਬਿਆਨ ਕੀਤੇ ਨਾ ਇਹ ਅੱਛੇ ਦਿਲ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਦਿਲ ਲੈ ਕੇ ਬੰਦਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਾਏਗਾ ਤੇ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਹੁਣ ਜਿਸ ਦਿਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਸੁਣਨਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾਲਾ ਕਦ ਜ਼ਰਾ ਅਲਾ ਲੀ ਜਹੰਨਮ ਕਸੀਰਮ ਮਿਨਲ ਜਿੰਨ ਵਲ ਇਨਸ ਲਹੁਮ ਕੁਲੂਬ ਲਾ ਯਫਕਹੂਨ ਬਿਗਾ ਵਲਹੁਮ ਆਯੁਨ ਲਾ ਯਬਸਿਰੂਨ ਬਿਹਾ ਵਲਹੁਮ ਆਜ਼ਾਨ ਲਾ ਯਸਮਾਉਨ ਬਿਹਾ ਓਲਾ ਕਲਾਨਾਮੀ ਬਲ ਗੁਮਾਜ਼ਲ ਓਲਾਇਕਾ ਗੁਮਲ ਗਾਫਿਲੂਨ ਫਰਮਾਇਆ ਸੀ ਕਈ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟਣਾ ਹੈ ਅੱਲਾ ਜਿੰਨ ਵੀ ਤੇ ਨਿਸ਼ਾਨ ਉਹਨਾਂ ਦੇ ਕੁਝ ਇੱਧਰ ਵੇਖਿਆ ਜੇ ਕਿਤੇ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਸੇਨਾ ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਬਚਾ ਲੈ ਅੱਲਾਹੁਮ ਅੱਲਾ ਤਜਾਲਾ ਮਿਨਹੁਮ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੈਸੇ ਲੋਕ ਨੇ ਜਿਹੜੇ ਜਹੰਨਮ ਦਾ ਬਾਲਣ ਨੇ ਲਹੁਮ ਕੁਲੂਬ ਲਾ ਯਫਕਹੂਨ ਬਿਆ ਇਹਨਾਂ ਕੋਲ ਦਿਲ ਤੇ ਹੈ ਨੇ ਪਰ ਸਮਝਦੇ ਦਿਲ ਹੈ ਨੇ ਸਮਝਦੇ ਕੋਈ ਨੀ ਸਮਝਦੇ ਕੋਈ ਨੀ ਅੱਖਾਂ ਹੈ ਨੇ ਪਰ ਵਿੰਦੇ ਕੋਈ ਨੀ ਕੰਨ ਹੈ ਨੇ ਪਰ ਸੁਣਦੇ ਕੋਈ ਨੀ ਵਿੰਦੇ ਵੀ ਨੇ ਸੁਣਦੇ ਵੀ ਨੇ ਸਮਝਦੇ ਵੀ ਨੇ ਲੇਕਿਨ ਉਹ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਜੋ ਰੱਬ ਚਾਹੁੰਦਾ ਏ ਉਹ ਨਹੀਂ ਵਿੰਦੇ ਜੋ ਰੱਬ ਚਾਹੁੰਦੇ ਉਹ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਜੋ ਰੱਬ ਚਾਹੁੰਦੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਏਡੇ ਭੈੜੇ ਨੇ ਏਡੇ ਕੰਧੇ ਨੇ ਓਲਾ ਇੱਕ ਨਾਮੀ ਬਲ ਗੁਮਾਦਲ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਮੱਝਾਂ ਚੰਗੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਗਾਵਾਂ ਚੰਗੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਭੇਡਾਂ ਚੰਗੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਉੱਠ ਚੰਗੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਸੂਰ ਚੰਗੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਤੇ ਜਾਨਵਰ ਚੰਗੇ ਨੇ ਵਲਾਇਕਾ ਕਲਾ ਨਾਮ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਸਮਝਦੇ ਕੋਈ ਨੀ ਉੱਥੇ ਡੰਗਰ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਸਮਝਦੇ ਕੋਈ ਨੀ ਉੱਥੇ ਜਾਨਵਰ ਨੇ ਤੇ ਹੋਰ ਮੁਕਾਮ ਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਮਾ ਕਸਤ ਕੁਲੂਬਕੁਮ ਮਿੰਬਾ ਦਿਜ਼ਾਲਿਕਾ
فہی اکل حجارا او اشد کسوا. اللہ کو ٹھیک ہے جی انشاءاللہ توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے ویسے بھی تین بار جانے سن مولوی آخری گل کر دیا گھنٹہ لا دیندا ہے توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب اطر دے قران پاک نازل کر کے دسیا فرمایا انج دے بد نصیب نے انہاں دے دل نہیں بلکہ انہاں دے پتھر نے انہاں دے سینے دے اندر پتھر نے ایڈے بھڑے دل نے. فرمایا ایزا تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم بل ران علی قلوبہم بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. سمندری دے رہن والے آو طالب علم دیاں چند باتاں تے توجہ کری. میرا خیال ہے میں جدوں دی تقریر شروع کیتی ہے بہتیاں نہیں تے پنجی کو ایتاں تانوں قران پاک دیاں سنائیاں نے. اللہ کو اکبر. اللہ تسی مسجد مرکزی مسجد دے اندر جمعہ پڑھن واسطے آندے ہو مولانا عبد الشکور صاحب بھی تانوں قران سناندے ہون گے, مولانا بہادر علی صاحب صاحب کولے جاندے ہو او بھی تانوں قران سناندے ہون گے. کسے بھی مسجد دے اندر سمندری دی کسے مسجد دے اندر ہی تسی جمعہ پڑھ دیو جڑا امام خطیب ہے خطبہ جمعہ دے اندر قران تے پڑھدا ہوئے گا. اللہ کو اکبر. اللہ ہن تواڈے سامنے گل رکھنا چاہنا تسی تواڈا ہی ضمیر ہے تے تسی جج ہو تسی فیصلہ کرنے. اللہ فرماتے نے ایسے بد نصیب نے لوگ اذا تتلا علیہم آیاتنا جدو انہاں دے سامنے قران پاک دیاں ساڈے قران دیاں تاں پڑھیاں جاندیاں نے تے پتہ کی کہندے نے اساطیر الاولین اتے کہانیاں نے افسانے. مولویاں دا کم ہے تقریراں کرنا, مولویاں دا کم ہے جمعے پڑھانا, مولویاں دا کم ہے جلسے کرنا, اتے ہر جمعے جمعہ پڑھانا دے نے. اسی بس سنیے جو سنیے ایک کنو سنیے تے دوسرے کنو کڈ کے تے صفاں تے سٹ کے کلینا تے سٹ کے چلے جانے ہاں. اللہ دی قسم اے تیرے واسطے خوش نصیبی نہیں بد نصیبی اے. اللہ فرماندے نے انہاں دے سامنے جڑو ساڈیاں ایتاں پڑھیاں جاندیاں نے اے کہندے نے تے کہانیاں نے اے تے اگلے لوکاں دے فسانے نے. اللہ فرماندے نے کلا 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 کلا. جمعہ سنن تو پہلے بھی شرابی تے جمعہ سنن تو بعد بھی شرابی, جمعہ سنن تو پہلا بھی زانی, جمعہ سنن تو بعد بھی زانی, جمعہ سنن تو پہلا بھی سودی کاروبار کرن والا, جمعہ سنن تو بعد بھی سودی کاروبار کرن والا, جمعہ سنن تو پہلا بھی ملاوٹ کرن والا, جمعہ سنن تو بعد بھی ملاوٹ کرن والا, جمعہ سنن تو پہلا بھی رشوت لین والا, جمعہ سنن تو بعد بھی رشوت لین والا, جمعہ سنن تو پہلا بھی پراواں تے پہناں دا حق کھان والا, تقریر سنن تو بعد ہی پہناں پراواں دا حق کھان والا, رشتہ داراں محلے داراں نوں تنگ کرن والا. او دی وجہ کیا ہے؟ اللہ فرماندے نے کلا اے قران کہانیاں نہیں دے, قران افسانے نہیں دے, کلا اے قسم دے طور تے رب نے استعمال کیتا ہے ہرگز نہیں ہرگز نہیں. قران دا تے اک اک زبر سچ, قران دی تے اک اک زیر سچ, قران پاک دی تے اک اک پیش سچ, قران پاک دی تے اک اک شاد سچ, قران پاک دی تے اک اک مد سچ, قران پاک دا تے اک اک جناب اک اک صفا سچ, قران پاک دا تے اک اک پارا تے اک اک صورت سچ. اللہ دی پھر گل کی ہے؟ اثر کیوں نہیں ہوندا قران دلاں تے؟ اثر کیوں نہیں کردا؟ اللہ فرماندے نے بل رانا بل رانا. اے میں ترجمہ کرم تو پہلا مسند احمدی حدیث سنانا چاہاں گا. میرے پیغمبر فرماندے نے جدوں کو بندہ گناہ کردا ہے ادھر ویکھیا جو جوانو, کہندے جے کی ہویا ٹک ٹاک دی ایک ویڈیو آ رہی ہے تے دوسری ویکھ لئیے, دوسری ویکھ لئیے تے تیسری ویکھ لئیے. اللہ ویکھی جاندا ہے گند ویکھی جاندا ہے, اے دا اثر ویکھنا کتنا ہوندا ہے. نبی پاک فرماندے جدوں اے بندہ کوئی گناہ کردا ہے کوئی غلطی کردا ہے ایدے دل تے ڈرک جا کے اک سیاہ نقطہ لگ جاندا ہے. اے بندہ جو ویندا ہے ڈرک اثر کتے ہوندا ہے؟ بولو
دل تے ہوندا اے اللہ کو اکبر اللہ تے انہیں غلط ویکھیا دل تے سیا نقطہ لگیا غلطی نال ویکھ لیا تے اللہ کو معافی مانگ لیندا اللہ جی غلطی ہوگی اڈ تو بعد کم نہیں کراں گا توبہ بھی کر لی معافی بھی مانگ لی نبی پاک فرماندے نے اللہ اس سیا نقطہ صاف کر دیندے تے اگر بندہ ایک غلطی کردا ہے غلطی تے غلطی غلطی تے غلطی گناہ تے گناہ گناہ تے گناہ جویں جویں گناہ ودے جاندے نے اویں اویں دل تے کالک ودی جاندی ہے اویں اویں دل تے سیاہی ودی جاندی ہے اویں اویں دل گندا ہوندا جاندا ہے اویں اویں دل تے جناب گندگی پیندی جاندی ہے انج کہہ لو فلم دا گند وی دل تے مجرے دا گند وی دل تے ڈرامے دا گند وی دل تے گانیاں دا گند وی دل تے فلماں دا گند وی دل تے بے حیائی دا گند وی دل تے سود دا گند وی دل تے رشوت دا گند وی دل تے پھر ایڈا دل گندا ہو جاندا ہے اللہ فرماندے نے افلا یتدبرون القرآن ام علی قلب اقفالها قرآن تے تسی غور نہیں کر دے یا تواڈے دلاں نو تالے لگ گئے نے تالے لگ گئے ایتھے فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ فرمایا انہاں دے دلاں تے موراں لگ گئیاں نے دلاں تے زنگ لگ گئے نے اللہ دا واسطہ ہی نبی پاک فرمایا جدوں بندہ گناہ کردا جاندا ہے بندے دا دل سیاہ ہو جاندا ہے اللہ کو اکبر اللہ اے کوئی سیائی ہے جدے بارے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا کلا بلرانا انا کل بیگم ما کانوں یکسب اے قرآن ہی ہے جڑا دلاں دے زنگ اتار دے آ اپنے آپ نو قرآن تے لگا لے آ اپنی اولاد نو قرآن پاک تے لگا دے میں مبارک بات پیش کراں گا ان والدین نو جنہاں دے بچیاں نے قرآن پاک یاد کیتا ہے اللہ دی قسم اے دے نال وڈی دولت کوئی نہیں دے اے دے نال وڈا اپنے بچیاں نال پیار کوئی نہیں دے اے دنیا دیاں دولتاں کی دولتاں نے دنیا دیاں کوٹھیاں پکی کوٹھیاں نے اے محبت نہیں کہ بچہ پیدا ہویا آپ ساری زندگی کرائے دے مکانا تے کڑ دیتی ایک مہنگے ٹاؤن دے اندر پلاٹ لے کے چھڑ دیتے میرا پتر جوان ہوئے گا شادی کرے گا اپنے مقام دے اندر رہے گا پتہ نہیں تیرے بیٹے نو اس مقام دے اندر رہنا نصیب ہونے کے نہیں جس جگہ تے میں جمعہ پڑھانا مسجد قباء مدن پورا فیصل آباد دے اندر میری مسجد تو دو تین مکان چھڑ کے ایک مکان بنیا ایک باپ نے ایک پلاٹ خریدے وہ دیتے تقریباً ایک کروڑ پیا لگایا بڑے چار نالو پلاٹ تیار کروایا ہے اپنی بیٹی واسطے پلاٹ تیار کرائے اللہ کو اکبر ہویا کی ہے تھی نے اپنے گھر دے اندر جانا سی گھر دے اندر جان تو پہلے ہی پیغام اجلائے تو بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے اے دنیا دے مکاناں دا سوچنے اپنی اولاد دے آخرت دے مکان دے بارے بھی سوچ لے مبارک باپ دا حقدار تیرا پتر قرآن دا قاری بن گئی ہے تیرا بیٹا قرآن نو یاد کرن والا بن گئی ہے اللہ کو اے دے نال وڈی دولت کوئی نہیں اے دے نال وڈی ڈگری کوئی نہیں دنیا دیا جنیاں ڈگریاں نے اللہ دی قسم انہاں ڈگریاں دی حیثیت انی دیر تک ہے جنی دیر تک ساواں دیاں ڈوراں چلدیاں نے ادھر ساواں دیاں ڈوراں ٹوٹنیاں نے ادھر دنیا دیاں ڈگریاں ایتھے رہ جانیاں نے تیرے نال جائے گی قرآن والی ڈگری نال جائے گی تیرے نال تیرے بچیاں دے نال جائے گی تے قرآن والی ڈگری یا نال جائے گی یاد رکھنا قبر دے اندر کلیاں جانے تن تنہا جانے اس جگہ نو بلایا نہ کر اپنی اولاد دی وی آخرت دا سوچیا کر اینو قرآن پاک دی تلاوت تے لگا دے اگر دل زنگ تو بچانا چاہنا ہے اگر دل گناواں دے گند تو بچانا چاہنا ہے پھر قرآن پاک دی تلاوت کریا کر تے آخرت نو یاد رکھیا کر بھلنا تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنے بھلنا تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں یاد کر اپنی اوقات نو کبرا دیوس
کالی رات یاد رکھی اپنی قابل کبر اس کالی رات قبر نو اڈیتا رہندیاں نے تیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں پھلی نا تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں اور جان تو پیاری تیرا دکھ کیویں سہن گے او سن کے اعلان کئی اوتھے ڈگ پین گے جان تو پیاری تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان کئی اوتھے ڈگ پین گے نظراں تجھ تو ایتھوں پھیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں بھلی نا تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں اور یاد کر لاڈی تو منجی اتے جاوے گا پھر کدو مڑ کے تم وطن نو آوے گا یاد کر منجی اتے جاوے گا پھر کے تو مڑ کے تطنا نو گا سنجیاں خویلیاں نے تیریاں سنجیاں کوٹیاں تیریاں ڈاڈیاں نے راتاں او گنیریاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے پاک دے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم قیامت والے دن نہ پتراں کم آنا تے نہ ہی مال نے کم آنا کیڑا بندہ قلب سلیم لے کے جائے گا وہی بندہ کامیاب ہوئے گا ہوں تسی کہو گے حضرت جی تسی تقریباً کوئی ایک گھنٹہ تے دس منٹ تقریر کیتی ہے یا ایک گھنٹہ پانچ منٹ تقریر کیتی ہے دل دا ذکر کیتا ہے اج اس موضوع دے انتخاب کرن دا سبب کیا ہے وہ سبب بیان کراں تے گل مکائیے اللہ کیونکہ تسی ماشاء اللہ پوری توجہ نال ایک گھنٹہ پانچ سات منٹ سنی ہے گل دے او دا سبب بھی نہ بیان کریے تے پھر فائدہ تے کوئی نہ ہویا تو جو کرنا اج مارج دی کنی ہے تین تاریخ تے شبان دی کنی ہے اچھا مطلب قریب آسی رمضان دے الحمدللہ ہے کو سات اٹھ دن رہ گئے سات اٹھ دن رہ گئے تے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی بولو ذرا رضی اللہ تعالی عنہ کو کسی نے پوچھا حضرت جی تسی رمضان دا استقبال کیویں کریا کردے سو حضرت عبداللہ بن مسعود کو کسی سوال کیتا عبداللہ جی تسی رمضان دا استقبال کریا کر دے سو حضرت عبداللہ فرماندے نے ساڈے اندر کوئی ایک ایسا بھی بندہ نہیں سی ہوندا جیدے دل دے اندر کسے مسلمان دے بھائی دے بارے حسد بغض ہوئے اسی اپنے دل پاک کر کے رمضان دا استقبال کریا کر دے سو دل اللہ دی قسم دل پاک ہوئے تے بندے نے روزہ رکھیا ہوئے پھر روزہ رکھن دا سواد ہی بڑا آندا ہے دل پاک ہوئے تے بندہ قاری صاحب دے پیچھے کھڑا ہو کے تراویاں سن رہا ہوئے قرآن سن رہا ہے مزہ ہی بڑا آندا ہے پھر کریے رمضان دا استقبال انشاءاللہ دل صاف کرنے نے حسد رکھنا بغض رکھنا کینہ رکھنا نفرت رکھنی اس دل نو گندا کرنا گناواں نال گندا کرنا او بولو دل نو گندا کرنا آؤ پھر رمضان دا استقبال کریے میں گئے مان رب دا مگینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بگارا رمضان آیا
اللہ دی قسم میں سلف صالحین دے بارے پڑھے رمضان دے آن تو 6 مہینے پہلے دعاواں کرنیاں شروع کر دیندے اللہ سانو رمضان دیاں بہاراں نصیب فرماؤ اللہ اللہ حضرات جنوں رمضان نال پیار ہے بڑا بے قرار میری مسجد نے کنوادی نے حاجی صاحب ماشاءاللہ وہ سال دے اندر کو 50 واری قرآن پاک ختم کر لیندے نے تے اچانک انہاں تے بیماری دا حملہ ہویا جمعہ پڑھن واسطے آئے کرسی تے بیٹھے اچھی اچھی رون لگ گئے جویں بچہ روندا ہے اللہ میاں صاحب جاندے نے ساڈی مسجد دے امام صاحب دے والد صاحب نے اینج رو رہے سن جویں بچہ روندا ہے میں پوچھا کی گل ہے کہن لگے جی رمضان آ رہا پر اس واری ہمت کوئی نہیں رمضان آ رہا پر اس واری ہمت کوئی نہیں جنہاں نوں رمضان نال پیار ہے میں کہ مان رب دا نہیں نہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا افطاری دے ویلے زمزم کھجورا اللہ یہ موقع نصیب کرے اللہ دی قسم مسجد نبی دے کلین ہون تے اوتے بیٹھ کے بندہ افطاری کرے کھاٹھی وکری ہے حرم پاک دا سین ہوئے مطاف ہوئے بیت اللہ دا اوتے بندہ افطاری کرے چاسی وکری ہے اللہ خو اکبر اللہ افطاری دے ویلے زمزم کھجورا افطاری دے ویلے زمزم کھجورا جنت چ مل سن سونی اگورا جنت چ مل سن سونی اگورا لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا مہمان رب دا اور دعا منگو گو مہینہ کی ہوے یعنی رمضان ہوئے دعا منگو گو مہینہ کی ہوے مکہ بھی ہوے مدینہ بھی ہوے مکہ بھی گوے مدینہ بھی گوے لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اللہ دا قرآن کی اعلان کریے میں کچھ قرآن پاک دی آیتاں سناواں گل ختم کریے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم تبارک الذی جعل فی السماء سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما اللہ سانو اے دولت
اپنے بچیاں نو دین دی توفیق عطا فرمائے. اللہ دی قسم بڑی وڈی ڈگری جے عظمت قرآن پاک تسی سن دے رہندے ہو. میں اس موضوع دا انتخاب اس واسطے نہیں کیتا عظمت قرآن والے موضوع دا کیونکہ جس وجہ تو اسی قرآن تو دور ہاں او بیماری دا علاج کریے اپنے دل پاک کریے. جدوں دل ٹھیک ہون گے پھر انشاءاللہ دل قرآن تے لگن گے نماز تے لگن گے اللہ دے ذکر دے اندر لگن گے. جے دل ہی ٹھیک نہیں پھر قرآن بھی اثر کردا. اللہ ساڈے دلاں نوں صاف کر دے پاک کر دے حسد تو بغض تو نفرت تو کینے تو. اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے.